مولانا محمد وبارک وسلم وصل علیہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق اللہ خالقنا العظیم بے چینی بے قراری ضرور ہے لیکن اس بابرکت اور پر نور محفل دے اندر ساڈی حاضری یقیناً انشاءاللہ گناہاں دی بخشش دا اور معافی دا سبب بنے گی۔ دعا فرماؤ جنہیں بھی احباب شریک ہوئے، جنہیں تشریف فرمانے، جڑے دنیا تو ریلت فرما گئے، جڑے موجود نے، جڑے آن والے نے، اللہ ساڑھے سارے اندے گناہ معاف فرمائے۔ میں بہت لمبی چوڑی گفتگو نہیں، چند باتاں انشاءاللہ تواڈے گوش گزار کرنیاں نے۔ انہاں لوکاں دا جڑے نبی پاک دے دور دے اندر مکے وچ موجود سن اور ساڈا ایک بہت بڑا فرق ہے۔ وہ مکے والے کافر جڑے دشمن سن نبی پاک نو نبی نہیں سن مندے، نبی پاک دے معراج تے یقین نہیں سن کردے، نبی پاک دی ختم نبوت نہیں سن مندے۔ اللہ نے انہاں نو رسوا کر دیتا، ذلیل کر دیتا، حالانکہ انہاں نے نبی پاک نو سامنے ویکھیا، نبی پاک دا بچپن انہاں دے وچ گزریا، جوانی بڑی پکیزہ آپ نے انہاں وچ گزاری، اے دے باوجود ایمان انہاں نو نصیب تے سانو آکھو الحمدللہ۔ ویکھو کتنی بڑی یہ بات ہے، کدی یہ دی قدر کریا کرو۔ مکے وچ رہ کے مکے وچ انہاں نے نبی پاک دا بچپن بھی، جوانی بھی، آپ دا اعلان نبوت بھی، آپ دے معجزے بھی، سب کچھ ویکھیا، لیکن انہاں بد نصیباں نو ایمان نصیب تے سانو پھر آکھو الحمدللہ۔ اسی 1400 سال بعد پیدا ہوئے، بس آج اس نعمت دا تو میں احساس دلانا ہے، تقریر نہیں لمبی چوڑی کرنی، اس نعمت دا احساس دلانا ہے کہ ساڈے تے اللہ دی خاص رحمت ہے۔ اساں نبی پاک نو نبی بھی منیا، ختم نبوت دا سردار بھی منیا، سالار بھی منیا، اساں خاتم النبیین منیا، اساں نبی پاک دیاں عظمتاں، شاناں، معجزے ساریاں چیزاں تے ایمان لے آندہ بغیر ویکھیاں۔ یہ ایک بہت بڑی سعادت دی بات ہے۔ پڑھے ہے قرآن، پڑھے ہے، سنے ہے حدیثاں سنیاں، علماء تو تقریراں سنیاں، الحمدللہ ساڑھے باپ دادا بھی مسلمان، اسی بھی مسلمان، اساں نبی پاک دی نبوت نو مان لیا۔ ادھر دھیان میرے وال کرو، قاری صاحب بھی ماشاءاللہ تشریف لے آئے نے، ادھر دھیان کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم، یا تیرا گھر سونے دا ہوئے پھر تینوں نبی مناں گے۔ کی کہندے نے
او یکون بیت اللہ کا من زخرف 15ویں پارے چاہتا ہم دیا وہ کٹو ذرا سورہ بنی اسرائیل یا تیرا گھر ہوے سونے دا تے پھر تینوں نبی مناں گے یا کی ہوئے کہ تو ساڈے سامنے ایک سیڑھی لگے آسمانہ تک جان دی تے ساڈے سامنے چڑھدا جائیں اتے تے اتوں کتاب لے کے واپس آئیں تے ساڈے سامنے لیا کے کتاب رکھیں سانو پتہ ہوئے ادھر ادھر نہیں محمد صلی اللہ علیہ وسلم گئے چڑھ کے گئے نے تے کتاب اتوں لے کے آئے نے ہاں اے کہن لگے گل دھیان نال سمجھن والی تے سنن والی لن نؤمن لکا حتی تفجر لنا من الارض ینبوعا پہلی گل ہے کہ زمین چوں چشمہ جاری کرے زمین دے وچوں پانی جاری ہو جائے تو پھر تینوں نبی مناں گے ایک گل او تس کے تسما کما زعمت علینا کسفن یا پھر اسمان تو بدل دا ٹکڑا ساڈے تے سٹ عذاب دی شکل وچ تے پھر اسی مناں گے بھی واقعی ہن آ گیا ہن بچن دی کوئی واہ نہیں ہن نبی مان لینے ہاں یا آسمان تو بدل دا ٹکڑا ساڈے تے گرا او تاتیا باللہ والملائکۃ قبیلا یا اللہ نو بھی ساڈے سامنے لے کے آ تے فرشتیاں نو بھی ساڈے سامنے لے کے ساڈے سامنے کھڑا کر دے ویکھو بے وقوفی دی کوئی حد بھی ہوندی ہے انتہا ہو گئی اللہ نو ساڈے کول لیا فرشتیاں نو ساڈے کول لیا کے ساڈے سامنے کھڑا کر اسی اپنی آنکھاں نال ویکھیے تے پھر اسی تینوں نبی مناں گے استغفر اللہ او یکون لک بیت من زخرف یا تیرا گھر ہوے سونے دا تے اسی مان جائیے بھی بلے بھئی یہ تے سونے دا گھر بنا لیا ہے تے واقعی اللہ دا نبی ہے اگلی گل او ترکا فی السما یا ساڈے سامنے آسمانہ دے اتے چڑھ اتوں جا کے ولن نؤمن لرقیک خالی تیرے اتے چڑھن نال جان نال تینوں نبی نہیں مننا اتوں لے کے آ کتاب ساڈے سامنے او کتاب پھر اسی پڑھیے تے پھر تینوں نبی مناں گے استغفر اللہ ثم استغفر اللہ اللہ کریم نے فرمایا ایتھے دھیان کریا ذرا اللہ کریم نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جڑے چلے نے بے وقوف نے اے گلاں کر رہے نے ایویں ہوا وچ گلاں کر رہے نے انہاں نوں میرے والوں یہ جواب دیو تساں آپ اپنے والوں جواب نہیں دینا میرے والوں جواب دیو کی قل سبحان ربی سبحان اللہ انہاں نوں کہہ دیو میرا رب پاک ہے میرا رب پاک سبحان دا جڑا لفظ ہے نا یہ بڑا ہی بڑا لفظ ہے سبحان ربی انہاں نوں کہہ دیو میرا رب پاک ہے حل کنت الا بشر رسولا میں تے ایک بشراں انساناں تے اللہ نے نبوت دا تاج پہنا کے بھیج دیتا ہے تے اے جڑیاں گلاں تسی کر دے ہو جڑے ڈیمانڈاں تسی کر دے ہو جڑے مطالبے تسی کر دے ہو اے میرے واسطے دی گل نہیں جے اللہ چاہے تے اے سارا کچھ کر کے وکھا سکدا ہے میں تے بشر رسول ہاں اگے اللہ کریم نے فرمایا اے ہوئی انہاں نوں بھلیکھا پیا کی وما منع الناس ان یؤمنوا اذ جاءهم الهدى الا ان قالوا ابعث اللہ بشر رسولا انہاں نے گل کیتی اللہ کریم فرماندے نے ایس گلوں میرے نبی نو محمد صلی اللہ علیہ وسلم نو انہاں نے نبی نہیں منیا پیغمبر نہیں منیا او کہندے سن ابعث اللہ بشر رسولا کیا اللہ تعالیٰ کسے بشر نو بھی رسول بنا سکتا ہے کی کہندے سن جے بشر ہے تے رسول نہیں تے جے رسول ہے تے پھر گل سمجھ رہے ہو کہ نہیں ویکھو کیسا دماغ دے چکر آ گیا کہندے نے ابعث اللہ بشر رسولا اللہ کریم نو چاہیدا سی کوئی نوری رسول بنا کے گھلدا بشر نو رسول کیوں بنا کے بھیجیا ساڈیاں عقلاں وچ گل آ سکدی اے مکے دے کافراں نے اعتراض کیتا تے اللہ کریم نے بڑا سونا جواب دیتا جڑا تسی بھی ماشاءاللہ پرے دے بندے ہو سمجھدار ہو گل نو جلدی سمجھو گے
اللہ کریم نے فرمایا اے گل دھیان نال سنن والی اللہ کریم نے فرمایا قل لو کان فی الارض ملائکہ اے میرے محبوب پیغمبر انہوں کہہ دیو اے 15واں پارا سورت بنی اسرائیل 15ویں پارے دا نصف ایتھے آیتاں تے مکمل ہو رہا ہے قل لو کان فی الارض ملائکۃ یمشون مطمئنین اے میرے محبوب پیغمبر جواب تسا نہیں دینا میں جواب دینا ہے انہوں نے کہہ دیو اگر زمین دے وچ انہاں پنڈاں وچ شہراں وچ نوری رہندے ہوندے فرشتے بسدے ہوندے تے پھر اسی انہاں وال فرشتیاں وچوں رسول بھیج دے جے زمین تے فرشتے رہندے ہوندے کون رہندے سن زمین تے بولو مکے وچ کون سن اردا گردیاں بستیاں وچ کون سن اللہ کریم نے فرمایا جے ایتھے مکے وچ اردا گردیاں بستیاں وچ جے کدی فرشتے رہندے ہوندے نوری رہندے ہوندے اسی انہاں وال انہاں دی جنس دے وچوں نوری پیغمبر بنا کے مبعوث فرماندے اللہ دا جواب جے میرا جواب نہیں جے لو کان فی الارض ملائکۃ یمشون مطمئنین اگر زمین دے اندر فرشتے رہندے ہوندے اطمینان نال زندگیاں بسر کردے ہوندے لنزلنا علیہم من السماء ملک الرسولا اسی آسمان تو ملک فرشتہ نوری انہاں ور رسول بنا کے بھیج دے قل کفا باللہ شہیدا بینی و بینکم انہو کان بعبادہ خبیرا بصیرا اے میرے محبوب پیغمبر انہوں جواب دے دے ہو چونکہ زمین تے رہندے سن انسان کون رہندے سن انسان اونا وال اسا اونا دے وچوں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ قرآن دی آیت نو ملاؤ نال ملاؤ سمجھو اللہ کریم فرمانے میں أَنفُسِكُمْ تواڈیاں جاناں دے وچوں جدے باپ نو بھی تسی جان دے سو جدے دادے نو بھی تسی جان دے سو جدے حسب نسب نو تسی جان دے سو تواڈے وچوں میں ایک نبی مبعوث آخری نبی خاتم النبیین دا انتخاب فرمایا من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میں تواڈے وچوں جڑا تانوں اللہ والا بھوک بھی لگ دیئے اکھاں بھی اللہ نے ویکھن والیاں دتیاں نے خواہشات بھی موجود نے لیکن تواڈے وچوں اس واسطے نبی بھیجیا تاکہ تانوں رہن سہن دا سون دا جاگن دا اٹھن دا بیٹھن دا چلن دا پھرن دا غمیاں خوشیاں عبادتاں سخاوتاں بھوک پیاس دے وقت کی کرنا ہے شادیاں غمیاں دے وقت کی کرنا ہے تواڈے وچوں اس واسطے نبی مبعوث فرمایا تاکہ تواڈی زندگی دے سارے طریقے تانوں دس سکے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ اگے کیا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ ہن میرے نبی دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے سبحان اللہ سانو اللہ نے توفیق دیتی اسی 1400 سال بعد پیدا ہوئے اساں کیا یا اللہ سانو کسے معجزے دی لوڑ سانو کسے دلیل دی لوڑ جدو جو اعلان کر دیتا ہے تو اعلان کر دیتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ جدو تو آپ جو اعلان کر دیتا ہے هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم
اسی اللہ دے فضل و کرم دے نال قرآن پڑھیا، نبی پاک دا فرمان پڑھیا، اسا اللہ دے نبی تے ایمان لے آندا، ساڑھے نبی جیسا کائنات دے اندر دوسرا آیا ہی تے رب نے دوسرا بنایا ہی نہ کوئی قیامت تک آئے گا، اور اللہ دے نبی نے سانو تحفہ کی دیتا۔ سبحان اللہ، سبحان گل ایک بڑی پیاری یاد آ گئی۔ رب العالمین نے فرمایا جدوں میرا نبی پریشان ہو جاندہ ہے تے میں اپنے نبی دیاں پریشانیاں آپ دور کرنا وا تاکہ لوکی دجیاں نو الہ تے حاجت روا تے مشکل کشا نہ سمجھن۔ میں اپنے نبی دی بھوک لگی ہوئے منوں پتہ لگ جاندہ ہے، میں اپنے نبی نو کھانا کھلا دینا، نبی صدمے دے اندر ہوئے پریشان ہوئے، اللہ کریم وہی نازل فرما دیندے نے میرے محبوب پیغمبر کیوں پریشان جے؟ لوگوں معراج دا واقعہ جڑا پیش آیا ہے، جڑا آج کل تسی سن رہے ہو ماشاءاللہ، ایک کدوں پیش آیا جدوں اللہ دے نبی بڑے ہی غمگین سن۔ پہلے آپ دے بڑے مشفق و مہربان چچا ابو طالب دنیا تو ریلل فرما گئے، پھر آپ دی بڑی وفادار بیوی حضرت ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئیاں۔ اللہ دے نبی بے حد غمگین ہو گئے، صدمے تے صدمہ، طائف والیاں نے بھی بڑا پریشان کر کے واپس بھیجیا، مار مار کے بے ہوش کر دیتا، خون آلود جسم دے نال، خون آلود کپڑیاں دے نال، آپ اتھوں دعاواں کر دے واپس آئے۔ ایسی حالت بھی انہاں واسطے بد دعا کیتی نہیں کیتی، دعاواں کر دے جدوں واپس آئے۔ اللہ کریم نے ویکھیا میرے نبی نو طائف والے نے بھی پریشان کر دیتا ہے، میرے نبی دا مشفق و مہربان چچا بھی دنیا تو چلے گئے، آپ دی فرما بردار تے بڑی عزت کرن والی بیوی بھی جدو دنیا تو چلی گئی، غمگین نے دن رات غم دے اندر گزر دے، آپ تنہائی پسند کر دینے، کسے نال بولن تے دل نہیں کردا، کسے نال گل کرن تے دل نہیں کردا۔ جدو عرشہ والے رب نے ویکھیا میرا نبی بڑا ہی غمگین ہے، میرا نبی بڑا ہی پریشان ہے، لوگوں میرا دعویٰ ہے رب کائنات نے ساری دنیا تو ود کے پیار کیتا تے آمنہ دلال نل کیتا ہے، ساریاں تو زیادہ رتبہ بھی اللہ عطا فرمایا ہے، نبی مکرم علیہ السلام نو عطا فرمایا ہے، شانہ تے مقام بھی اللہ عطا فرمائے۔ آج جدوں ویکھیا اللہ کریم نے میرا نبی بڑا پریشان ہے، اللہ کریم نے اپنے نبی دی تسلی واسطے، اپنے نبی دی تشفی واسطے، اپنے نبی دی دل جوئی واسطے اعلان کر دیتا ہے سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام، چھڑی نہیں کچھ چھڑی، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ اللہ کریم نے فرمایا میرے محبوب میں تواڈے غم دور کرن لگا، تواڈیاں اداسیاں دور کرن لگا، منوں پتہ ہے میرا نبی بڑا پریشان ہے، میرا نبی بڑا غمگین ہے۔ سبحان اللہ، سبحان، اور ساڈے نبی دیاں پریشانیاں تے ساڈے نبی دے غم دور کرن والا کون؟ تے ساڈے بولو، ساڈے بھی غم دور کرتا، ساڈیاں